جی، بہت شکریہ حافظ صاحب اور پردھانگی منچ تے جنے وی سوجھوان آدر جوگ بیٹھے نیں، اوہ سامنے جنے وی دوست نیں، ساریاں دی محبت کہ خواجہ صاحب دی محبت وچ اوہ تشریف لے آئے نیں۔ سخنوراں دے سخن محمد دین گواہی حالوں، جس پلے پھل بجھے ہون، آوے باس رومالوں۔ خواجہ غلام فرید اک ایسا سچا سچا عاشق، صادق اور پنجاب اور پنجابی دا عاشق، جنہاں نے اک ایسا سوجھوان کہ اوس ویلے اوہناں نے ایس جو جغرافیائی ونڈ ہے، خاص کر کے پنجاب دی، جیہڑی قدرت نے کیتی، کدی وی اسیں نہ ہندوستان دا حصہ رہے ہاں اور نہ ساڈا کوئی اوہدے نال تعلق ہے۔ پنجاب دھرتی ہمیشہ توں ہی اک اوہدی وکھری شناخت ہے، جو کہ خواجہ صاحب دے ہی دور دے وچ، کیونکہ خواجہ صاحب ساڈے ایسے صدی دے ہی شاعر نیں، اور اوس دور وچ ہی، 1901 وچ ہی پنجاب نوں کٹ کے NWFP بنایا گیا، انگریز نے بنایا، جو کہ پنجاب دا ہی حصہ سی۔ گلاں بہت میں خواجہ صاحب دے حوالے نال تیار کر کے آیا ساں، لیکن جو ایتھے ڈاکٹر نبیلہ صاحبہ نے گل کیتی ہے، میں وی فیس بک تے اینا زیادہ ٹائم نہیں ملدا، جو اوہناں نوں دھمکیاں ملیاں یا ایس طرح دا لوکاں نے کیتا، تے میں اوہناں واسطے ہی اک میسج دینا چاہواں گا کہ جیہڑے لوک نفرت کردے نیں، جیہڑے لوک سڑدے نیں، اوہناں نوں ضرور ساڑو۔ ایہہ تہاڈے تے فرض ہو گیا ہے کہ جیہڑے لوک وی فیس بک تے موجود نیں، اج توں روزانہ اک خواجہ غلام فرید دی کافی ضرور اپنی ٹائم لائن تے لان اور اپر لکھن کہ پنجابی دا عاشق خواجہ غلام فرید۔ خواجہ غلام فرید، ایہہ تہاڈے تے فرض ہو گیا کہ خواجہ صاحب، دیکھو، ایہہ جنے وی رب لوک نیں، صوفی نیں، محبت دے پیامبر نیں۔ ایہناں نے ایس دھرتی نوں کی، پوری دنیا نوں گلزار بنانا چاہیا، اپنی محبت دا پیغام دتا۔ میں اوہناں لوکاں کوں آکھساں کہ تساں خواجہ غلام فرید دے عاشق بنے ودے وے، کہ کیا سکھیا ہے تساں؟ خواجہ صاحب کولوں کیا سکھیا ہے؟ شالا تہاڈی نفرت تے ساڑے وچ موت تھیوے، جیہڑے تساں سڑدے وے کہ خواجہ صاحب دا ناں اساں گھندے کیوں؟ میں آہدا تساں کرو اتھائیں ملتان وچ، رحیم یار خان وچ شاہ حسین دی کانفرنس کرو، لکھو اتے سرائیکی شاعر شاہ حسین، اساں خوش تھیسوں، اساں آپ آسوں۔ خیال تے کرو۔ تہانوں دنیا دے ہر خطے دے وچ اپنے صوفیاں دا پیغام پہنچانا چاہیدا ہے۔ او مر جاؤ، خواجہ غلام فرید دے ایڈے تسیں کوڑے عاشق، خواجہ دا ناں ایتھے لیا جا رہیا، تہانوں خوش ہونا چاہیدا۔ تسیں کہو جی سانوں وی بلاؤ، اسیں وی آ کے گل کرنی ہے۔ اتوں تسیں کہہ رہے ہو ایتھے ذکر کیوں ہو رہیا خواجہ غلام فرید دا؟ بھئی ایہہ کیسا عشق دے وچ تن منزلاں ہوندیاں نیں۔ اک ہوندا ہے پیار، محبت اور عشق۔ پیار کسے نوں اک لمحے دے وچ 1000، 1 کروڑ، ان گنت چیزاں نال وی ہو سکدا ہے۔ محبت گیو اینڈ ٹیک تے ہوندی ہے۔ جیہدے نال محبت کردے ہو، تسیں چاہ رہے ہو مینوں پرتاوے وچ محبت ملے۔ عشق دی اوہ منزل ہے جیہڑا کہ محبت وچ رقیب ہوندا ہے، عشق وچ اوہ حبیب ہوندا ہے۔ جیہڑا تہاڈے عاشق دا ناں لیندا ہے، اوہ تہانوں پیارا لگدا ہے، اوہدے تسیں پیر چمدے ہو کہ ایہہ وی میرے محبوب دا عاشق ہے، ایہہ میرے معشوق دا عاشق ہے، تے اوہ تہانوں حبیب لگدا ہے۔ عشق دی اوہ منزل ہے۔ اور ایہہ جھوٹے دعوے کردے نیں کہ جی خواجہ صاحب دے نال، خواجہ صاحب نے جدوں جیہڑی پنجاب دی اپنے شاعری وچ جگہ جگہ تے ملک پنجاب دا ذکر کیتا ہے، اوہ کیوں کیتا ہے؟ اپنا ملک آپ وسا، پٹ انگریزی تھانے۔ جدوں انگریز نوں اس دھرتی توں، اس ویلے مزاحمت دا مرکز پنجاب سی۔ انگریز نے اک گڑھتی دتی اپنے چمچیاں کڑچھیاں نوں کہ جی پنجابی تے ہوندے ہی انج دے نیں، جیہڑا آوے اوہنوں کہندے جی آ جاوو۔ مینوں دسو، پورس توں لے کے احمد خان کھرل، بھگت سنگھ تک ایڈی وڈی مزاحمت کس دھرتی تے ہوئی ہے سب کانٹیننٹ دے وچ؟ پوری دنیا دی اک پاسے فوج سی جدوں سکندر آیا، اور پورس اک پاسے سی۔ سکندر دا ناں لے کے ہی اوہ ملک اوہدے حوالے کر دیندے سن جدھر اوہ جاندا سی۔ اینی اوہنے دہشت پائی سی۔ ایہہ صرف پورس سی جیہڑا اگے کھلوتا۔ سب توں اخیر وچ جدوں انگریز پنجاب وچ سب توں، اور جیہڑا مہاراجہ رنجیت سنگھ نے معاہدہ کیتا سی انگریز دے نال، اوہ برابری تے کیتا سی کہ تہاڈے بندے ساڈے پنجاب چ آئے، اسیں نہیں جے موڑنے۔ جے تہاڈے ول ساڈے آ گئے، تسیں نہ موڑو۔ جھک کے نہیں سی کیتا پورے لیول تے۔ اور افغانستان جیہڑا کہ جیہنے پورا وخت پایا ہویا ہے پوری دنیا دے وچ دہشت گردی، پورے مسلماناں تے ٹھپا جیہڑا افغانیاں نے لوایا دہشت گردی دا، اور افغانیاں دے سینے تے اگر جھنڈا گڈیا ہے تے اوہ پنجابی مہاراجہ رنجیت سنگھ سی، جیہنے جا کے اوتھے حکومت کیتی ہے افغانستان تے۔ خواجہ صاحب دے حوالے نال میں کہواں گا کہ ایہہ جیہڑا لہجے دا رولا پاؤندے نیں، ایہہ ذرا سندھ وچ جا کے گل کرن کھاں، ایہناں دے منہ تے چھتر نہ مارن۔ اگر لہجے دی گل کردے نیں، 60% سندھی جیہڑے نیں، اوہ سرائیکی بولدے نیں۔ جیہڑے ایتھے آ کے وی گل کردے نیں نا، اوہ وکھریویں دی گل کردے نیں۔ جنے لیڈر ہیگے نیں سندھ دے، اوہناں ساریاں دے گھراں دے وچ اوہناں دی جیہڑی اوہ سرائیکی لہجہ بولدے نیں۔ اور سرائیکی دا پنجاب دے وچ کدی کوئی سرائیکی ناں دی کوئی زبان نہیں رہی، کوئی لہجہ نہیں رہیا۔ ساڈے کول ماجھی ہے، ساڈے کول دوآبے دا لہجہ ہے، ساڈے کول پہاڑی لہجہ ہے، ڈوگری، گوجری، ملتانی، ڈیروی، مطلب ایہہ سارے لہجے نیں۔ اوہناں دے وچ جدوں آ کے ایہہ ونڈ پاؤن دی کوشش کردے نیں، جدوں ایتھے آ کے اوہ گل کردے نیں، سندھی دا بہت وڈا سکالر ہے نبی بخش بلوچ، اوہنے اپنی ریسرچ which لکھیا کہ جدوں سومریاں دی حکومت سی سندھ وچ، تے اوہناں دے دربار دی جیہڑی سرکاری زبان سی، جیہنوں ایہہ سرائیکی کہندے نیں، سندھ وچ سی، پنجاب وچ کدی وی اوہ اس ناں توں متعارف نہیں رہی۔ اگر تسیں ایہہ گل کرنا چاہندے ہو، جاؤ نا سندھیاں نال کرو، تہانوں پتہ لگے۔ پنجاب دے وچ میں کہواں گا کہ سب توں وڈا جیہڑا معاملہ ہے کہ ساڈی پنجابی دا رائج نہ ہونا۔ جیویں سندھ وچ سرکاری، عدالتی، ہر جگہ دے اتے سندھی رائج ہے، روزی روٹی نال جڑی ہوئی ہے۔ اگر ایتھے پنجابی روزی روٹی نال جڑی ہوندی، پنجابی رائج ہوندی، تے لہجیاں دا مسئلہ بننا ہی نہیں سی۔ دنیا دیاں جنیاں وی زباناں نیں وڈیاں، کیا اوہناں دے وچ لہجے نہیں ہوندے؟ ساریاں زباناں دے وچ لہجے نیں، جتھے جتھے تسیں جاندے ہو۔ سو میں، گل بہت تفصیل نال ہو چکی ہے۔ میں کہواں گا کہ جیہڑے نفرت کردے نیں، اوہناں واسطے مرشد شاہ حسین نے فرمایا ہے کہ بھلا تھیا گڑ مکھیاں کھادا، اساں بھن بھن توں چھٹیا سی۔ ہائے۔